آپ فرماتے نے نالے ہاتھ چوکے دعا ماں کردہ نالے رو کے کہنے لگا یا اللہ پیدل ہی آیا ہوں کہنے لگا ربا تو پیدل بلایا میں پیدل ہی آگیا ترن جو کی طاقت کوئی نہیں پھر بھی آگیا عرض کردہ یا اللہ تیرے کعبے دی زیارت بھی کرے آیا نہ مینا دی اندر قیام بھی کرے آیا مزدلفہ جرات بھی گزار آیا عرفات دی اندر قیام بھی کر لیا یا اللہ ہن میں شیطان دے نال اپنی دشمنی دا اظہار بھی کرے آیا او دے نال میں لڑائی کر کے پتھر بھی مار آیا تے رو کے کہنے لگا ربا ہن حاجی قربانی کرن جا رہے نہیں کہنے لگا یا اللہ میرے کل قربانی جو گا جانور کوئی نہیں نہ تیری بارگاہ اپنی جان قربان کرنے آیا حضرت مالک بن دینار فرما دے نہیں انہیں نایا کہ چیخ ماری ادھی روح پرواز کر گئی ہاتھ پھینکے بھی تو آواز آئی جڑے گھر ویکھنے ہوندے نے او گھر ویکھ کے چلے نے جڑے گھر والا ویکھنے ہوندے نے اسی واپس نہیں جاندے نبی کریم علیہ السلام دے دادا جی جڑے ویلے ابرا دے قریب آئے آپ نے فرمایا میں اپنے اونٹ لین آیا ابرا کہن لگا مینوں تینج لگدا سی تو میرے کول کعبے دی سفارش لے کے آیا ہے کہ میں کعبہ نہ گراواں پر بڑے افسوس دی گل ہے تو تے اپنے اونٹاں دا سودا کرنے آیا ہے نبی کریم دے دادا جی نے فرمایا اونٹ میرے نے گھر کعبہ رب دا ہے آپ نے فرمایا میں اپنی چیز لینے آیا ہوں فرمایا میں تے اللہ دے گھر دی طواف او دے میں گھر دی حفاظت لئیاں پر آپ نے فرمایا میرے اونٹ مینوں دے دے گھر جانے تے گھر والا جانے آپ نے فرمایا میرے اونٹ مینوں واپس کر دیں نوجوانوں اللہ نے پھر ابابیل بھیجے ابابیل نے آ کے رب دے گھردیاں حفاظت کیتیاں نوجوانوں مینوں تانوں اپنا گھر بڑا پیارا لگدا ہے اللہ نو اپنا گھر اتنا پیارا لگدا ہے اللہ نے فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین انسان جد کعبے وال ویکھدا ہے اللہ نو ایڈا پیارا لگدا رب دے گناہاں دی معافی دے دیندا ہے حاجی جدوں گھر چ لباس پہن کے ٹر دینے احرام بن کے ٹر دینے نوجوانوں انسلیا لباس پا کے تے گھراں چ پیدل ہی ٹر پیندے نے نہ سر تے امامہ نہ سر تے تاج نہ کوئی تخت نہ کوئی امیری ہے نہ کوئی دولت ہے انسلیا لباس پہن کے ٹر پیندے نے امیر دا بھی ہوئی لباس ہے غریب دا بھی ہوئی لباس ہے کفن دی طرح دو چادراں لے کے تے مردیاں دی طرح ٹر پیندے نے جویں مردے نو قبرستان لے کے جایا جاندا ہے او دی نہ کوئی خواہش ہوندی ہے نہ کوئی ارادہ ہوندا ہے او مردہ حالت دے اندر ٹر پیندا ہے انسان بھی کفن دی طرح دو چادراں لپیٹ کے کعبے والا جاندا ہے جدوں حج بیت اللہ دی سعادت حاصل کردا ہے پھر اوتھے جا کے پتھراں تے بیٹھ کے روندا ہے کدے مینا کدے مزدلفہ کدے عرفات دے پتھراں تے رو کے کہندا ربا 4000 سال پہلے جتھے تیرے ابراہیم نے دعاواں منگیاں میں اوتھے دعاواں منگنے آیا جتھے بی بی ہاجرہ نے دوڑاں لگائیاں میں اوتھے دوڑاں لگانے آیا یا اللہ جتھے ابراہیم نے پتر دی قربانی کی تھی میں اپنی خواہشاں قربان کرنا آیا میں اپنی مین قربان کرنے آیا حاجی رو کے کہندا ربا تو بلایا میں آ گیا تو بلایا میں آ گیا میرے بخت سوالے تو بلایا میں آ گیا ادھر حاجی رو رو کے دعاواں کردا ہے ادھر اللہ فرماندا فرشتے آؤ انہوں پتہ ہے دا اللہ میں آؤں انہوں پتہ ہے دا رب میں آؤں انہوں پتہ ہے دا بخشن ہار میں
اللہ فرماتا ہے جو رو رو کے دعاواں پہ کر دینے اللہ فرماتا ہے فرشتے آؤ اے میری عظمت خلاف ہے کوئی ایڈی دوروں چل کے میرے بھوبے آ جائے نہ خالی بھیج دے ماں اللہ فرماتا ہے فرشتے گواہ ہو جاؤ او جنہ میرے گھر دا حج کیتا ہے میں نہ دے سارے گناہ معاف کر دیتے نہیں فرشتے عرض کرتے نہیں یا اللہ بس اینا ہی ثواب ہے اللہ فرماتا نا حاجی نو تے معافی دے دیتی ہے ان جیڑا حاجی دی زیارت کرنا بے گا جدے لی حاجی دعا کر دے بے گا میں انہوں ہی معاف کر دے حالت ایک بار کعبے نو ویکھ لوے اللہ او دے گناہ سارے پچھلے معاف کر دیندا ہے وہ انج گناہاں تو پاک ہو جاندے جویں اج اپنی ماں دے بطن چوں پیدا ہویا یعنی اس قدر وہ پاکیزہ ہو جاندے تو گرامی قدر حضرات حج بیت اللہ کرنا ایک ایمان والے واسطے زندگی دی سب تو بڑی سعادت ہے کہ وہ اپنے رب دے حضور پیش ہو جائے نبی کریم علیہ السلام نے حج بیت اللہ دی فضیلت دے متعلق ارشاد فرمایا جنہوں اللہ طاقت دے وے استطاعت دے وے اور اس کے باوجود بھی وہ حج نہ کرے فرمایا چاہے وہ یہودی ہو کے مر جائے چاہے عیسائی ہو کے مر جائے یعنی وہ دے ایمان دی گارنٹی کوئی نہیں جڑا استطاعت اور طاقت ہون دے باوجود بھی اللہ دے گھر دا حج نہ کرے حج بیت اللہ دی سعادت حاصل کرنا ایک ایمان والے واسطے زندگی دا سب تو بڑا ارادہ او دی زندگی خواہش ہے قرآن مجید کے اندر اللہ رب العزت نے ارشاد فرمایا وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا فرمایا کہ جنہ وچ اللہ نے استطاعت دیتی جنہوں اللہ نے طاقت دیتی یعنی دنیا دا مال بھی ہوئے اور جسم وچ طاقت بھی ہوئے فرمایا او ضرور بھی ضرور میرے گھر دا حج کرے اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے جدو کعبہ بنایا تو کعبہ بنا کے تو آپ اپنے بیٹے حضرت اسماعیل علیہ السلام دے نال جدو کھڑے ہو گئے تو عرض کی تھی یا اللہ تیرا گھر بن گیا ہے ہن میں کوئی مزدوری مانگ لواں اللہ نے فرمایا جی ابراہیم تسی منگو عرض کی تھی یا اللہ ربنا وبعث فیہم رسولا ایک تو دعا کی تھی کہ یا اللہ منو کملی والا عطا فرما دے میری نسل چو پیدا فرما اس ویلے اللہ رب العزت نے ارشاد فرمایا کہ ابراہیم ہن میرا گھر بنایا ہے میرا بیت اللہ بنایا ہے تو اتھے لوگوں نے حج کرنا واسطے آنا ہے تو ذرا لوگوں نے حج واسطے اعلان تے کرو ابراہیم علیہ السلام تے اسماعیل علیہ السلام دوے باپ تے پتر کعبے دے سامنے کھڑے تے حجر اسود تے یا مقام ابراہیم تے کھلو کے نا ابراہیم نے اس ویلے ایک دعا کی تھی اور اعلان کیتا اعلان کیے فرمایا بَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ ارشاد فرمایا کہ بلاؤ لوگوں میرے گھر واسطے میرے حج واسطے ابراہیم علیہ السلام ہن مقام ابراہیم تے کھڑے ہو گئے تے آپ نے فرمایا حضرات ایک ضروری اعلان سنو وَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ اللہ سانو حکم فرما رہے کہ حج کرو آؤ میرے گھر دا طواف کرو تو حضرت ابراہیم علیہ السلام نے اس ویلے عرض کی تھی وَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَى كُلِّ دَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ یعنی کہ اللہ فرماتا کہ سونے جو تو اعلان کرے گا پھر اے پیدل میرے گھر وال دوڑن گے پھر اے دبلیاں پتلیاں اونٹنیاں تے جڑیاں سفر کر کر کے تھک کے دبلیاں پتلیاں ہو گئیاں انہاں تے بیٹھ کے یعنی اپنی اپنی سواریاں تے میرے گھر وال آون گے پیدل حج دا بھی اللہ نے ذکر فرمایا میں انشاءاللہ ادھر تک جا کے گفتگو عرض کرنا بلکہ نبی کریم علیہ السلام نے بیت اللہ شریف دا پیدل حج کرنے واسطے اے فضیلت عطا فرمائی فرمایا جڑا سواری تے آوے او دی سواری دے ہر ایک قدم دے بدلے اللہ 70 نے کیا دے دے پر جڑا پیدل حج کرے اور ہر قدم دے بدلے اللہ انہوں 700 حرم دیاں نیکیاں عطا کر دے صحابہ عرض کی تھی یا اللہ یا رسول اللہ اس 700 حرم دیاں نیکیاں تو کی مراد ہے فرمایا کعبے چ ایک نیکی کریے تے لکھ دا ثواب ہے او دے ہر قدم دے اوتے اللہ 700 حرم دی نیکی عطا کر دے تو ہر نیکی لکھ نیکی جس برابر ہے عام نیکی نہیں فرمایا حرم دیاں
700 نیکیاں دے برابر اللہ انہوں ثواب عطا کرے گا۔ تو گرامی قدر حضرات، پیدل حج کرنا یہ بہت بڑی فضیلت ہے۔ پاکستان جو بھی پچھلے سال میں گیا حج بیت اللہ واسطے تے کچھ حاجی پیدل حج کرنے واسطے گئے۔ اسی کتابچ پڑھنے کہ 1500 سال دی اسلام دی تاریخ دے اندر بے شمار بزرگ اولیاء کرام اور بے شمار لوگوں نے اللہ دی بارگاہ چ پیدل حج کیتے، اللہ نے انہوں نے فضیلت عطا کیتیا۔ گرامی قدر حضرات، ابراہیم علیہ السلام ہن کعبے دے سامنے کھلو گئے تے آپ نے اعلان کیتا، پڑھیے قرآن، سارے بولو گے سبحان اللہ بھائی، تھوڑا اور زور لگاؤ بلا۔ اس سارے دیوانیاں دی اپنی اپنی محبتہ نے، کوئی سائیوال تو آیا ہے، کوئی اوکاڑے تو آیا ہے، کوئی قصور تو آیا ہے، کوئی لاہور تو آیا ہے، کوئی شیخو پورے تو ہے، تو سارے ماشاءاللہ پنجاب اور پاکستان دی نمائندگی ہوندی ہے، اپنی اپنی محبتہ لے کے سارے آندے نے۔ اللہ سالے نو اجر کثیر عطا فرمائے۔ اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام کعبے دے سامنے کھڑے ہو گئے، آپ نے ارشاد فرمایا وَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَى كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ۔ اللہ دے نبی نے جڑے ویلے حج واسطے اعلان کیتا، علماء نے ارشاد فرمایا جڑے بچے ماما دے شکماں دے اندر سن انہاں بھی ابراہیم دی آواز سن لئی، جڑے اپنے باپ دی پشت دے اندر سن انہاں بھی ابراہیم دی آواز سن لئی، جڑیاں روح عالم ارواح دے اندر نے انہاں بھی ابراہیم علیہ السلام دی آواز سن لئی۔ جدی روح نے ایک باری لبیک کھیا زندگی چے کا حج کرے گا، جدی روح نے 2 مرتبہ لبیک کھیا زندگی چ 2 حج کرے گا، جدی روح نے جنی مرتبہ لبیک کھیا اتنے حج کرے گا۔ نوجوانوں ابراہیم علیہ السلام نے 4000 سال پہلے پکارے آؤ حاجی اج حج کرنے واسطے جا رہے، پر انہاں دی روحاں نے عالم ارواح ابراہیم علیہ السلام دی آواز سن لئی۔ پتہ چلیا نبی 4000 سال پہلے پکارے، امتی عالم ارواح سن لیندے تے جے امتی پکارے نبی بھی سن لیندا۔ بھائی نبی پکارے تے امتی عالم ارواح سن لیندے تے جے امتی پکارے تسی بولے نہیں سبحان اللہ۔ بھائی جی امتی پکارے تے کملی والا بھی تے مدینے سن لیندا نا۔ گرامی قدر حضرات، ابراہیم علیہ السلام نے اعلان کیتا آؤ حج کرو۔ یہ دا مطلب ہے حج ابراہیم علیہ السلام دے دور وچ بھی ہے سی، پر نہیں تاریخ پڑھ کے ویکھو حج اس تو پہلے بھی سی، آج بھی بلکہ حضور علیہ السلام نے فرمایا اللہ دے نبی آج بھی حج کرنا ہوندے نے، فرشتے بھی حج کرنا ہوندے نے۔ نبی کریم حج واسطے جا رہے تھے، اچانک نبی کریم نے فرمایا وعلیکم السلام۔ صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ سلام تے کسے لے آئی نہیں، تے جواب کیوں دیتا جی؟ حضور نے فرمایا حضرت عیسیٰ علیہ السلام حج کرن جا رہے نے، انہوں نے سلام آکھیا میں جواب پہ دینا ہوں۔ یہ دا مطلب ہے کہ آج بھی نبی حج کرنے واسطے، فرشتے حج کرنے واسطے آندے نے۔ انسان نو اتھے پتہ ہی نہیں کیسی کیسی مخلوقات اللہ دے گھر دا حج کرنے واسطے آندیاں نے۔ حج اسلام تو پہلے بھی ہو رہا، اسلام تو بعد الحمدللہ اج تک اور تا قیامت حج ہوندا رہے گا۔ حج دی اللہ نے قرآن مجید اندر جڑے فضائل بیان فرمائے او تے موجود ہیں، احادیث جڑے بیان فرمائے موجود ہیں۔ اللہ نے جدو حضرت آدم نو بنان دا ارادہ فرمایا نا تو خالق نے فرمایا فرشتے اکٹھے ہو جاؤ، سارے اکٹھے ہو گئے۔ فرمایا اذ قال ربک للملائکۃ انی خالق بشرا من طین، فرمایا میرا ارادہ ہے کہ میں ایک انسان مٹی دے نال بناواں، ایک بشر بناواں۔ انی جاعلک للناس انی جاعل فی الارض خلیفہ، میں زمین تے اپنا ایک خلیفہ بنان والا۔ فرشتے آکھے یا اللہ نہ بنائی، تو پہلے جنات نو بنایا، انہوں نے تباہی کر دی تھی زمین ہوتے۔ میں یفسد فیہا ویسفک الدماء، انہاں خون ریزیاں کیتیاں، فساد کیتے، جنگا کیتیاں، ایک دوسرے نو قتل کیتا۔ یا اللہ تو پھر مخلوق بنا لگئے، نہ بنائی۔ یا اللہ یہ بھی خون ریزیاں تے فساد کرے گا، اللہ نہ بنائی۔ اللہ نے آدم نو بنا لیا۔ ہن فرشتیاں نو خیال آیا کہ اللہ ساڑھے کو پوچھ نہیں سی رہا، اللہ سانو دس رہا سی کہ میں بنا لگا،
تے اساں اللہ نو مشورہ دے دیتا ہونے رب دا تے پکا ارادہ سی کہ انہیں انسان بنانا ہی بنانا ہے تے اللہ کدھر ساڑے تو ناراض تے نہیں ہو گیا جتھے بیت اللہ ہے نا کعبہ شریف ہے یہ بالکل آسمان تے اوپر بھی ایک کعبہ ہے او فرشتیاں دا کعبہ ہے انہوں بیت المعمور کہندے نے فرشتے بیت المعمور چ نماز پڑھ دے نے نوجوان فرشتیاں نے اللہ دے گھر بیت المعمور دا طواف کرنا شروع کر دیتا اللہ نے ارشاد فرمایا فرشتوں کی پہ کر دے ہو عرض کی تھی اللہ سانو لگدا تو ناراض ہو گیا سی تینوں راضی پہ کرنے آؤ اللہ نو فرشتیاں دی ادا پسند آئی اللہ نے فرمایا فرشتوں زمین تے اتر جاؤ اس بیت المعمور دے نیچے جا کے جو کعبہ بناؤ فرشتیاں نے زمین تے کعبہ بنایا عرض کی تھی اللہ کعبہ کیوں بنوایا فرمایا تو لگا میں ناراض ہو گیا تو بیت المعمور دا طواف کیتا میں راضی ہو گیا فرمایا گناہ تے بندیاں بھی کرنے نے جدوں گناہ کر کے میں ناراض کر لین گے او کعبے دا طواف کرن گے میں انہاں تے راضی ہو جاواں پتہ چلیا سی دنیا تے بعد چاہے ساڑھے آن تو پہلے رب نے ساڑھی بخشش دا سامان بنا دیتا اکھیا کعبہ بناؤ تاکہ اس گھر دا آ کے طواف کرن تے میں انہاں تے راضی ہو جاواں جدوں پیدل آ کے او دے گھر دا بندہ طواف کر دے نا یاد رکھیو میں تے تسی اپنے گھر انہوں بلانے ہاں جدنا ساڑھا پیار ہو گئے کدے کسے نے دشمن نو بھی گھر بلایا نہیں نا اسی انہوں دعوت دے کے بلانے ہیں جدنا محبت دا رشتہ ہوئے تے جے بندہ محبت والے نو بلاندہ ہے تے رب بھی محبت والے نو پیا بلاندہ ہے جتنا پیار نہ ہوئے رب نو بلاندہ بھی نہیں نا ادھا یہ مطلب نہیں کہ رب نو سب بندے نہ پیار نے گناہگار تے سارے ہی نے انبیاء تو علاوہ گناہگار تے سارے ہی نے پر رب نو کنے پیارے جنہاں نو رب نے دعوت دے کے اپنے گھر بلائے کہ آکھے وَأَذِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ آؤ میں تو انہوں اذن دے رہا حکم دے رہا آؤ میرے گھر دا طواف کرو ان جو ہو سکتا ہے کہ بندہ کسے نو دعوت تے بلاوے کہ او آجے تے بندہ ملے ہی نا بھائی کوئی خود بخود آجے تے مرضی ہے ملی ہے کہ نہ ملی ہے پر جنہوں دعوت دے کے بلایا ہوئے سبحان اللہ گھر جا کے بولیو جنہوں دعوت دے کے گھر بلایا ہوئے رب دی غیرت خلاف ہے کہ رب انہوں بخش کے نہ بھیجے یہ رب دی غیرت خلاف ہے حضرت شیخ شبلی فرماتے نے میں 17 سال حج کیتا آپ فرماتے نے 17 سال میرے نال ایک نوجوان حج کردہ سی میں جدو کعبے جانا ہوں نبی حج کرن آیا ہونا وہ جدو کعبے دا طواف کرے نا تو وہ آکھے لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک آپ فرمانو جدو لبیک آکھے نا تے کعبے جو آواز آوے لا لبیک تو نہیں حاضر تو نہیں حاضر آپ فرماتے نے میں 17 سال ویکھ دریا او ہر سال حج کرنا وے لبیک آکھے تے کعبے جو آواز آوے لا لبیک آپ فرماتے نے جو 17واں سال آیا نا تے میں انہوں پکڑ کے ہلا کے تے انہوں میں پوچھا تو سندا ہے کہ نہیں انہیں آکھا جی میں نے سنیا جاندا ہے آکھا تو ڈورا تے نہیں بولا تے نہیں کہنے لگا نہیں فرمایا پھر تینوں کعبے جو آواز ہوندی ہے لا لبیک تے ہر سال آ جانا ہے تینوں سمجھ نہیں ہوندی کہ تو اللہ دی بارگاہ دا مردود ہو گیا رب تینوں نہیں چاہتا تو کیوں آنا ہے وہ نوجوان رو کے کعبے وال ویکھ کے کہنے لگا شبلی یہ آپ ہوا چھڑ کے ٹر جاواں تے کتھے جاواں کوئی اور دروازہ وکھانا جڑا انہوں چھڑ کے اتھے ٹر جاواں نوجوان حضرت شیخ شبلی فرماتے نے میں نہ کھیا اچانک آسمان سے کاغذ دا ٹکڑا زمین تے گریا فرماتے نے میں کاغذ کھول کے پڑھیا تے لکھیا سی شبلی میرے بندے نو میرے کلوں دور نہ کر تے میں اپنے بندے نہ لوڈ پیا کرنا ورنہ 17 سال جنہیں حاجی حج کرنا ہے سارے دا حج دے صدقے قبول کردہ رہا 17 سال میں 17 سال حج سارے حاجیاں دا اے دے صدقے قبول کردہ رہا اللہ نو اپنا گھر او یار منو تو انو اپنا گھر نہ پیارا ہے رب نو اپنا گھر
کہ نہ کوئی پیارا ہوئے گا. یاد ہے جدو ابرہا نے اس بیت اللہ نو گراواں دا ارادہ کیتا, کیوں وہ جڑے شہر چ جاندے لوگ دا استقبال کر دینے کہ فاتح عالم آ گئے, یمن چ ٹریا دنیا فتح کرن. پر جدو مکے آیا نا تو کسے نے پوچھے ہی نہیں, وہ دی والے ویکھے کسے نے. انہوں خیال آیا میں اتنا بڑا دنیا دا فاتح ہاں, اتنی بڑی میری فوج ہے, میں انہاں دا شہر فتح کرن آیا, لوگ میرے کو ڈر دے نے کہ نہ میرا استقبال کرن آئے نے نہ انہاں منوں پوچھے ہے. او دے علماء نے دسیا کہ اصل اس مکے دے اندر ایک کعبہ ہے, ایک کعبے دی اتنی تعظیم کر دے نے کہ او دے تو ود کے تعظیم والا کسے نو سمجھ دے ہی نہیں. تے تینوں کی پوچھن, انہیں خیال کیتا کہ میں اس کعبے نو گرائی نہ دے ماں جدی وجہ تو انہاں میری تعظیم نے کی تھی. انہیں ہاتھیاں دا لشکر جدو تیار کیتا, نبی پاک دی ولادت تو چند دن پہلے دی بات ہے. نوجوانوں جدو کعبے دے قریب آیا نا, حضرت عبدالمطلب میرے نبی دے دادا جان آپ دے اونٹ پہ چار دے سن مکے دے بار. انہوں کسے دسیا کہ اے جڑا کعبے دا سردار ہے, کعبے دا متولی تے مکے دا جڑا سردار ہے, اے اونٹ اونٹ نے. انہیں حضور دے دادا جی دے اونٹ قبضے چ لے لے. نبی کریم علیہ السلام دے دادا جی جڑے ویلے ابرا دے قریب آئے, آپ نے فرمایا میں اپنے اونٹ لین آیا. ابرا کہن لگا مینوں تینج لگدا سی تو میرے کول کعبے دی سفارش لے کے آیا ہے کہ میں کعبہ نہ گراواں, پر بڑے افسوس دی گل ہے تو تے اپنے اونٹاں دا سودا کرنے آیا ہے. نبی کریم دے دادا جی نے فرمایا اونٹ میرے نے گھر کعبہ رب دا ہے. آپ نے فرمایا میں اپنی چیز لینے آیا ہوں. فرمایا میں تے اللہ دے گھر دی طواف او دے میں گھر دی حفاظت لئیاں, پر آپ نے فرمایا میرے اونٹ مینوں دے دے, گھر جانے تے گھر والا جانے. آپ نے فرمایا میرے اونٹ مینوں واپس کر دیں. نوجوانوں اللہ نے پھر ابابیل بھیجے, ابابیل نے آ کے رب دے گھر دیاں حفاظت کیتیاں. نوجوانوں مینوں تانوں اپنا گھر بڑا پیارا لگدا ہے, اللہ نو اپنا گھر اتنا پیارا لگدا ہے. اللہ نے فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین. انسان جد کعبے وال ویکھدا ہے اللہ نو ایڈا پیارا لگدا, رب دے گناہاں دی معافی دے دیندا ہے. حاجی جدوں گھر چ لباس پہن کے ٹر دینا ہے, احرام بن کے ٹر دینا ہے. نوجوانوں انسلیا لباس پا کے تے گھراں چ پیدل ہی ٹر پیندے نے, نہ سر تے امامہ نہ سر تے تاج, نہ کوئی تخت نہ کوئی امیری ہے نہ کوئی دولت ہے. انسلیا لباس پہن کے ٹر پیندے نے. امیر دا بھی ہوئی لباس ہے, غریب دا بھی ہوئی لباس ہے. کفن دی طرح دو چادراں لے کے تے مردیاں دی طرح ٹر پیندے نے, جویں مردے نو قبرستان لے کے جایا جاندا ہے. او دی نہ کوئی خواہش ہوندی ہے نہ کوئی ارادہ ہوندا ہے, او مردہ حالت دے اندر ٹر پیندا ہے. انسان بھی کفن دی طرح دو چادراں لپیٹ کے کعبے والا جاندا ہے. جدوں حج بیت اللہ دی سعادت حاصل کردا ہے پھر اوتھے جا کے پتھراں تے بیٹھ کے روندا ہے, کدے مینا کدے مزدلفہ کدے عرفات دے پتھراں تے رو کے کہندا ربا 4000 سال پہلے کتھے تیرے ابراہیم نے دعاواں منگیاں, میں اوتھے دعاواں منگنے آیا. جتھے بی بی ہاجرہ نے دوڑاں لگائیاں میں اوتھے دوڑاں لگانے آیا. یا اللہ جتھے ابراہیم نے پتر دی قربانی کی تھی میں اپنی خواہشاں قربان کرنا آیا, میں اپنی مین قربان کرنے آیا. حاجی رو کے کہندا ربا تو بلایا میں آ گیا, تو بلایا میں آ گیا, میرے بخت سوالے تو بلایا میں آ گیا. ادھر حاجی رو رو کے دعاواں کردا ہے, ادھر اللہ فرماندا فرشتے آؤ, انہوں پتہ ہے دا اللہ میں آؤں, انہوں پتہ ہے دا رب میں آؤں, انہوں پتہ ہے دا بخشنا ہار میں آؤں. اللہ فرماندا ہے رو رو کے دعاواں پہ کر دینے. اللہ فرماندا ہے فرشتے آؤ, اے میری عظمت خلاف ہے, کوئی ایڈی دوروں چل کے میرے بندے آ جائے نہ نو خالی بھیج دے. اللہ فرماندا ہے فرشتے گواہ ہو جاؤ,
او جنہ میرے گھر دا حج کیتا ہے میں انہاں دے سارے گناہ معاف کر دیتے نہیں. فرشتے عرض کرتے نہیں یا اللہ بس اینا ہی ثواب ہے. اللہ فرماندا نا نا حاجی نو تے معافی دے دیتی ہے. ان جیڑا حاجی دی زیارت کرنا آوے گا جدے لی حاجی دعا کر دے گا میں انہوں ہی معاف کر دے. صرف اللہ سارے نو حج بیت اللہ دی سعادت نصیب فرمائے. رب بار بار بلائے بار بار بلائے. بلکہ میں تے کریا کرنا ایک واری محبوب بلاوے اسی سر نو پیر بنائے. ایک باری ہاتھ چکے دعا کرو ایک باری محبوب بلاوے اسی سر نو پیر بنائے اسی سر نو پیر بنائے. جان منگے تے حاضر کریے اسی کدے بھی دیر نہ لائے. جان منگے پہ حاضر کریے اسی کدے بھی دیر نہ لائے. کدے نہ یار دا شکوا کریے پاویں سیک دیاں مر جائے. آزم یار یاری نہ لائے یہ لائے توڑ نبھائے. ایک باری محبوب بلاوے تے اسی سر نو پیر بنائیے. حضرت مالک بن دینار رحمت اللہ علیہ فرماتے نے میں گرمی بڑی جیٹھ ہاڑ دیاں توپاں فرماتے نے پتھر پہ تپ دے جانور بھی درختاں دے سائے تھلے چلے گئے. دوپہر دا ویلا آپ ارشاد فرماتے نے لوگ اپنے گھراں چ گھسے. ارشاد فرماتے نے گرمی دی شدت لو پہ چلے تے آپ فرماتے نے مالک بن دینار کے بالکل حود عالم فرماتے نے میں نے کو ضروری کم سی. میں دوپہر ویلے گھروں نکلیا تے میں ویکھے کہ معذور بندہ معذور لتا تو معذور ہے وہ اپنے لتا نو گسیٹ دا ہویا اپنے ہتھاں دے نال چلدا نا اپنی لتا نو گسیٹ دا جا رہے. حضرت مالک بن دینار فرماتے نے میں حیران ہویا اتنی گرمی گرم زمین پتھر. آپ دے قریب جا کے فرمان لگے کہ میں بیٹھ گیا تے میں پوچھا بہت بیٹا کتھے جا رہے ہو؟ کہنے لگا میں حج کرن جا رہا ہوں پیدل حج کرنا. حضرت مالک بن دینار فرماتے نے میں نے پوچھا کدوں دا ٹرے ہیں؟ کہنے لگا 10 سال ہو گئے 10 سال ہو گئے ٹرے. حضرت ابراہیم بن ادم دے بارے میں کتابچ پڑھے کہ جدو پیدل حج کرن ٹرے ایک قدم اٹھان دے سن تے 2 نفل پڑھ دے سن. ہر قدم تے 2 نفل پڑھ دے سن. اس طرح کر کے تقریباً 20 سال کعبے پہنچے 20 سال. وہ معذور کہنے لگا میں نے 10 سال ہو گئے نے میں گھروں نکلے ہوں کعبے جا رہے ہیں. مالک بن دینار فرماتے نے میں انہوں آکھیا کہ ٹھہر جا میں تیرے واسطے کسی سواری دا انتظام کراں تھوڑی دیر آرام کر عصر دی نماز پڑھیں گا ٹھنڈا ویلا ہوئے گا تے پھر سفر شروع کریں کو پانی شانی پی لے. کہنے لگا نہیں میں
سائیاں دی زیارت لے چلے سفر بڑا دوراڈا ہے تے کدھر حج دے دن نہ نکل جان، اس واسطے میں رکدا نہیں، میں دن بھی سفر کرنا تے رات بھی سفر کرنا، کدھر حج دے دن نہ گزر جاون، میں حج تک کعبے پہنچنا ہے۔ مالک بن دینار فرماتے نے ٹھہر جا پھر میں تیرے واسطے اونٹنی دا انتظام کراں، کچھ سامان تینوں دیواں۔ آپ فرماتے نے انہیں نہ بڑی تکھی نگاہ نال میرے استاد گرامی اس سے مدرسے تھی جنہوں کو میں قرآن مجید حفظ کی پہ گئے، الحمدللہ آپ تشریف لے کے آئے، میں اپنا خوش آمدید کہنا۔ آپ فرماتے نے بنو آکھے میں تیرے لیے اونٹنی دا انتظام کراں تے پیدل حج کر جا رہے تے اونٹنی تے چلا جا۔ آپ فرماتے نے انہیں تکھی نگاہ نہ ترچھی نگاہ نہ غصے دی نگاہ نہ میرے بل ویکھیا تے کہنے لگا مالک بن دینار تینوں تے میں بڑا سیاںا بندہ سمجھیا سی۔ آپ فرمان لگے تے ایدے وچ کم عقلی کیڑی ہے کہ میں تینوں سواری دے رہا، کہنے لگا تو قرآن نہیں پڑھیا؟ فرمایا پڑھے، تے کہنے لگا وہ جڑا اللہ نے قرآن وچ فرمایا ہے وَأَذِّلْ فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَى كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ، وہ جڑا اللہ نے فرمایا کہ پیدل حج کرنا ہون گے تے میں تے وہ ثواب لینا آیا، تو میں نو سواریاں دا مشورہ دے رہے ہیں۔ آپ فرمان لگے اینا کہہ کے تو ٹور پیا او اپنے لتانوں گسیٹ دا ہویا جا رہا۔ فرمادری قدرتی طور تے اس سال میں بھی حج کرنا سی، فرمادری جدو میں حج کیتا طواف کعبہ کیتا حج کرنے واسطے جدو ٹورے میدان مینا دے اندر گئے، مزدلفہ چ قیام راتی کیتا، جدو عرفات چ گئے تے کینکریاں مار کے فرمادری جدو میں مڑیا نا حج کر کے تے اتھے بڑے لوگ جمع، میں پوچھا اتھے کی ہویا؟ وہ کہنے لگے لوگ کہ حضور اتھے کوئی حاجی ہے، کوئی معذور نوجوان ہے، انج رو رو کے دعاواں پہ کردہ نا کہ او دی دعاواں نا انج لگدہ کلیجے پھٹ جانے نے تے حضور لوگوں دی دعا واسطے نالے رو رہے نے نالے دعا سن لینے تے نالے دی دعا چھ شامل لے۔ فرماتے نے میں قریب گیا تے بیکھیا تے اوہی نوجوان پہ دعا کرے۔ آپ فرماتے نے نالے ہاتھ چوکے دعا ماں کردہ نالے رو کے کہنے لگا یا اللہ پیدل ہی آیا ہوں، کہنے لگا ربا تو پیدل بلایا میں پیدل ہی آ گیا، ترن جو کی طاقت کوئی نہیں پھر بھی آ گیا، عرض کردہ یا اللہ تیرے کعبے دی زیارت بھی کرے آیا، میں مینا دی اندر قیام بھی کرے آیا، مزدلفہ جرات بھی گزار آیا، عرفات دی اندر قیام بھی کر لیا ہے، یا اللہ ہن میں شیطان دے نال اپنی دشمنی دا اظہار بھی کرے آیا، او دے نال میں لڑائی کر کے پتھر بھی مار آیا، تے رو کے کہنے لگا ربا ہونا حاجی قربانی کرن جا رہے نہیں، کہنے لگا یا اللہ میرے کل قربانی جو گا جانور کوئی نہیں، نہ تیری بارگاہ اپنی جان قربان کرنے آیا۔ حضرت مالک بن دینار فرما دے نہیں انہیں نایا کہ چیخ ماری او دی روح پرواز کر گئی، ہاتھ سے کہ بھی تو آواز آئی جڑے گھر ویکھنے آدھے نے او گھر ویکھ کے چلے نے، جڑے گھر والا ویکھنے آدھے نے اسی واپس نہیں جانتے، جڑے بیت اللہ ویکھنے آدھے نے۔ جڑے بیت اللہ ویکھن آدھے نے تو ویکھ کے جا رہے، پر جڑے اللہ ویکھن آدھے نا رب انہوں نے واپس جان نہیں دیندہ۔ میں جب پڑھیا کرنا جڑے محرم راز حقیقتاں دے، جڑے محرم راز حقیقتاں دے، حقیقت کھول دے نہیں، جنہ نہیں ویکھیا او کرن گلا، جنہ نہیں ویکھیا او کرن گلا، جنہ ویکھ لیا او بول
نہیں ویکھیا کرن گلا آدم علیہ السلام نے 40 حج پیدل کیتے ایک قدم اٹھاندے سن تے 3 دن دا سفر ہو جاندا سی جتھے جتھے آدم علیہ السلام دے قدم مبارک لگے اتھے اتھے اج شہر آباد نے تے جتھے قدم نہیں لگے صرف گزر گئے اتھے اتھے گاؤں آباد نے حضرت امام حسن امام حسین رضی اللہ تعالی عنہما آپ نے 25 حج پیدل مدینے تو مکے کی تسی سبحان اللہ نہیں بولی 450 کلومیٹر سفر ہے میرے والے ویکھو بھائی توجہ ادھر رکھو 450 کلومیٹر سفر ہے پیدل حج مدینے تو مکے 25 حج کی لوگاں نو سواریاں دے کے نا تے اتے سامان لد کے تے فرماتے نے جاؤ حج کر کے آؤ تسا ویکھیا نا لوگ محفل چ عمرے دا ٹکٹ رکھ دے عمرے دا پیکج دے دے یہ جڑی عمرے تے حج دی پیکج دی روایت ہے نا یہ بھی علی دے پترا شروع کیتی ہے لوگ عمرے دے ٹکٹ دیندے نے ہن ٹکٹاں نے تے ادو اونٹنیاں سن اونٹ دیندے نے اونٹنیاں دیندے نال سامان دیندے نے پیسے دیندے نے جاؤ حج کر کے آؤ لوگ حج کرن ٹر پیندے نے تے آپ احرام بند کے تے دوویں ویر پیدل ٹر پیندے نے حاجی جدو ویکھدے نے کہ مرشد پیدل تے اسی سواریاں تے حاجی سواریاں تو اتر کے بھی پیدل نال ٹردے نے امام حسن فرماتے نے تسی سواریاں تے جاؤ حاجی کہندے نے تسی پیدل تے اسی سواریاں تے کیویں امام حسن فرماتے سن کہ میں اپنے آپ تے پیدل حج کرنا آپ ہی فرض کیتا ہے کسی ایک دن پوچھا حضور راز دی گل دسو راز کی ہے فرمایا رب نے فرمایا الا کل دامری یاتین من کل فج عمیق رب نے پیدل حج کرنے والے دی شان قرآن چ بیان کیتی ہے آپ نے ارشاد فرمایا میں پیدل حج اس واسطے کرنا یہ قیامت نو رب نے پوچھ لیا کہ تو میرے گھر پیدل نہیں سایا سکدا کہ میں کی جواب دوں گا تو پیدل حج کر جاتے سن میں یہ موضوع اس واسطے بھی بیان کر رہا ہوں کہ ساڈی اجتماع دے اندر یا سامعین دے اندر جنہوں نے اللہ نے توفیق دیتی ہے صحت بھی ہے طاقت بھی ہے مال بھی اللہ نے دیتا ہے انہاں تے حج فرض بھی ہو گئے تے اگر تسا ارادہ نہیں کیتا تے ارادہ کر لو کہ میں ہن حج بیت اللہ دی سعادت حاصل کرنی ہے جوانی چی کر لو بڑے پہ بھی جو کرنا ٹھیک ہے مگر جنہ جنہ انسان بڑے پہ دی طرف جاندہ پھر وہ مشقت والا حج ذرا مشکل ہو جاتا ہے کوشش کرو کہ جوانی چ حج بیت اللہ دی سعادت حاصل کرو دنیا دے سارے نظام تو ہاڈے تو پہلے بھی چل دے سن تو ہاڈے بعد بھی چل دے ہی رہنے نے انسان سمجھدا ہو رہے میں نہ ہویا تو کی بننا ہے بھائی تیرے پہلے بھی چل دے سن تے بعد وچ بھی چل دے رہنے نے حج بیت اللہ دی سعادت واسطے جاؤ جنہ جنہاں نو اللہ نے توفیق عطا کیتی ارادہ بھی کرو تے دعا بھی کرو سارے تسی میرے واسطے میں تہاڈے واسطے اللہ سارے نو حج بیت اللہ دی سعادت ہر سال اور بار بار عطا فرمائے گرامی قدر حضرات میرے نبی نے فرمایا من حج ولم یزرنی فقد جفانی فرمایا جڑا حج کرے پر مینوں ملن مدینے نہ آوے فرمایا او محمد نال بے وفائی کر کے چلے آئے او بے وفائی محمد دا جڑا حج تے کعبے کرے مینوں مدینے ملن آوے بھائی کملی والے دا گھر آج بھی کعبے جاؤ نا اللہ توفیق دے تے صفا مروہ والے دروازے جو نکلو تے او سامنے مکان نظر آوندا ہے جتھے کملی والے دی ولادت ہوئی یعنی کعبے دا بالکل گوانڈ ہن تے دیواراں نے حضور دے دور تے دیواراں نہیں سن یہ ظاہری بات ہے کہ ادو لوگ نبی پاک دا گھر سامنے ویکھ دے سن کعبے دے سامنے نظر آوندا سی یہ دا مطلب ہے کملی والے کعبے دے کول رہے گوانڈ رہے 53 سال میرے نبی نے مکے گزارے آخری 10 سال حضور نے مدینے گزارے مدینہ کعبے تو 450 کلومیٹر 300 میل دور ہے بھائی محبوبہ نو دور تے نہیں نہ کری دا پر 53 سال کول رکھے آخری 10 سال آکھیا سونیا ہن او مدینے جا کے ڈیرے لا خیال تے آوندا نا
کہ یار اتھے رب دا گھر سی تے اور سامنے تے نبی پاک دا گھر سی، حضور اتھے ہی رہندے، اے مدینے کیوں بھیجیا؟ فرمایا کملی والے جے تیرا گھر بھی میرے گھر دے قریب رہا نا تے میرے گھر دا حج تے کرن لوگا آنا ہی آنا ہے، پر حج کر کے آکھن گے چلو رب کو لائیاں او جاندے جاندے نبی پاک دا گھر اتھے حضور نو بھی مل جائیے۔ فرمایا نہیں سونیا تو ذرا دور ڈیرا لا، میں ویکھاں مینوں ملن کیڑا ہوندا میرے یار نو ملن کیڑا جاندا ہے، کیڑا جڑا نیت کر کے میرے یار نو ملن جاندا ہے۔ حاجی جدو حج کر لیندے نے پھر تڑپ مدینے دی شروع ہو جاندی ہے، پھر دل کردا ہن میں مدینے والے دی بارگاہ چاواں تے سرکار دا شکریہ ادا کر کے آواں، سید عالم دی بارگاہ دی حاضری تے حضوری پیش کر کے آواں، پھر مدینے وال حاجی ٹور پیندے نے۔ گرامی قدر حضرات اتھے جا کے 40 نمازاں مسجد نبی چ ادا کر دے، جڑا مسجد نبی وچ 40 نمازاں ادا کر لے رسول کریم علیہ السلام نے عہدے تے شفاعت اپنی واجب کر دیتی، بلکہ میرے نبی نے فرمایا جڑا مدینے آوے تے مدینے دی مشقت کسے پریشانی نو حضور نے فرمایا ہنس کے قبول کر لوے، میرے مدینے دی مشکلات نو قبول کرے، فرمایا میں محمد قیامت نو دی شفاعت کراں گا۔ وعدہ کر لیا نبی پاک نے شفاعت دا۔ کالیں دے والی جڑے ویلے ہجرت کر کے مکہ چھڑ کے جا رہے، ادھی رات ویلے وہ شہر چھڑنا جتے 53 سال میرے نبی نے گزارے، جتھے میرے آقا دے بچپن دیاں یاداں نے، جتھے دادکیاں دیاں یاداں نے، جدو کملی والے نو مکہ چھڑنا پہ گیا، ادھی رات ویلے کملی والے مکے چوں نکلن لگے، ایک باری مڑ کے میرے نبی نے کعبے والے ویکھے آؤ، سرکار دیاں کچھ اتھرو آ گئی، تے رو کے فرمایا کعبہ تیریاں بڑیاں عظمتاں نے، تیرا چھڑ کے مینوں جامن دل نہیں ہو کر داؤ، پر کی کراں تیرے واسی مینوں وسن نہیں دے دے۔ اس ویلے میرے نبی نے رو کے آسمان ول ویکھے آل، عرض کی دی ربی ادخلنی مدخل صدقیوں واخرجنی مخرج صدقیوں واجعل لی من لدنک سلطانا نصیرا۔ میرے نبی نے کعبے بلبے کے عرض کی تھی کعبے والے آؤ، میں او شہر چھڑ کے چلے آؤں جدے نل مینوں پیار ہے، مینوں اوتھے لے جا جدے نل تینوں پیار ہے، مینوں اس شہر لے جا جدے نل تینوں پیار ہے۔ پھر رب نے یار نو مدینے دا راہ وکھایا، میرے نبی اس مدینے آئے، اس مدینے کہ میرے نبی کریم علیہ السلام نے فرمایا لوگ مدینے والے این جاؤن گے، فرمایا جی میں سب اپنی بیل والا ہوں نا اپنی کھوڑ والا ہوں ہے، فرمایا لوگ این جو میرے مدینے وال کھچے چلے آمن گے۔ نبی پاک مدینے دے قریب ہونا، جدو سفر تو ہونا تے مدینے دے قریب ہونا تے اپنے کندھے تو اپنے چاندر اتار کے سواری نو تیز کر دینا تے لمبے لمبے سانس لے کے میرے نبی نے فرمانا کیا مدینہ تیری ہوا ہے۔ حضرت امام مالک رحمت اللہ علیہ جذب القلوب دے اندر حضرت شیخ عبدالحق محدث دل بھی نے لکھیا کہ حضرت امام مالک فرماتے نے مدینہ طیبہ دی ہوا ماں اج بھی میرے نبی دے ساواں دی خوشبو ہے، اج بھی میرے آقا دے ساواں دی خوشبو ہے۔ حضور ایک سفر تو واپس آئے تے صحابہ دے جسم تے نا کپڑے تے دھوڑ پہ گئی تے صحابہ اس طرح کر کے کپڑے جھاڑ رہے، میرے نبی نے فرمایا یہ مدینے دی دھوڑ ہے، فرمایا غبار المدینہ فیہ شفا، فرمایا رب نے مدینے دی دھوڑ چ بھی شفا رکھی ہے۔ وہ مدینے دی مٹی جیڑا میرے نبی نو پیار ہے، اس دھوڑ نال میرے نبی نو پیار ہے۔ نوجوانوں ہر ایمان والے دی یہ دل دی خواہش ہے کہ زندگی چ ایک بار کعبہ ویکھاں، زندگی چ ایک بار مدینہ طیبہ ویکھاں، سید عالم دی بارگاہ دیاں حاضریاں تے حضوریاں پیش کر کے آواں، آقا دی بارگاہ چ میں سلام نیاز پیش کر کے آواں۔ تائیوں تے ہر سنی تے عاشق کہندا ہے کملی والیا سنو جے میرے دکھڑے تے سناواں یا رسول اللہ، سنو جے میرے دکھڑے تے سناواں یا۔ اکھیاں بند کر لو تے دوویں ہاتھ اے انج کر کے انج بلند اس طرح جدا دل کردا میں حضور نو دکھڑے سنا لواں، مدینے دی درخواست ایک باری پیش تے کر حضور نو، ویکھی حضور ایڈے لجپال نے
درخواست کوئی کرے تو میرے نبی خالی نہیں جان دے درخواست کریے آؤ سارے مل کے انہیں مل کے میرے نال پڑھیے سنو جے میرے دکھڑے تے سناواں یا رسول اللہ سنو جے میرے دکھڑے تے سناواں یا رسول اللہ سنو جے میرے دکھڑے تے سناواں یا رسول اللہ کہ آنکھوں تے مدینے میں بھی آواں یا رسول اللہ کہ آنکھوں تے مدینے میں بھی آواں یا رسول اللہ اچھی بول کے آنکھوں جے آنکھوں مدینے میں بھی آواں یا رسول اللہ جے آنکھوں تے مدینے میں بھی آواں یا رسول اللہ مدینے آن نہیں رہتی غریبی یا رسول اللہ مدینے آن نہیں رہتی غریبی یا رسول اللہ کرم کر دو کرم کر دو حبیبی یا رسول اللہ کرم کر دو کرم کر دو حبیبی یا رسول اللہ سنو جے میرے دکھڑے تے سناواں یا رسول اللہ سنو جے میرے دکھڑے تے سناواں یا رسول اللہ کہ آنکھوں تے مدینے میں بھی آواں یا رسول اللہ کہ آنکھوں تے مدینے میں بھی آواں یا رسول اللہ اندر ایک باری پھر پڑھ دیو آخری باری پر میرا دل کرتا ہوں تسی پڑھو تو میں سنا ایک بار مل کے سارے آنکھوں سنو جے میرے دکھڑے تے سناواں سنو جے میرے دکھڑے تے سناواں یا رسول اللہ کہ آنکھوں تے مدینے میں بھی آواں یا رسول اللہ کہ آنکھوں جے آنکھوں تے مدینے میں بھی آواں جڑا نہیں پیا بولدا دلوں تے کہندا ہوئے گا جے آنکھوں تے مدینے میں بھی آواں اعلیٰ حضرت فرماتے ہیں مدینے کے خطے خدا تجھ کو رکھے
غریبوں فقیروں کے ٹھہرانے والے جے آنکھوں دے مدینے میں آواں یا رسول اللہ۔ ایک باری آنکھ بند کر کے گنبد خضرا دا تصور کر کے آنکھوں جے آنکھوں تے مدینے میں بھی آواں یا رسول اللہ۔ مدینے آن نہیں دیتی غریبی یا رسول اللہ۔ مدینے آن نہیں دیتی غریبی یا رسول اللہ۔ کرم کر دو کرم کر دو حبیبی یا رسول اللہ۔ کرم کر دو کرم کر دو حبیبی یا رسول اللہ۔ اللہ ساڑھے بختان دا ستارہ بلند کرے، سانو بار بار سانو ساڑھے والدین اولادا نسلانو ہر ایمان والے نو اللہ بیت اللہ شریف دی مقبول تے با ادب حاضری بہجے بیت اللہ دی زیادت عمرہ دی اساتہ تے حضور در اقدس دی حاضری نصیب فرمائے۔ آمین و آخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔